آلِ محمد، التماسِ دعا برائے حجتِ خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین سارے صاحبان آکھو، آمین آکھو. بارواں آقا جلد تشریف لایا، آمین آکھو. پامال لاشاں دا وارث جلدی آوے، جڑی لاش کو اج کوفہ دیاں گلیاں دی سیر ودے کرندن، اس مظلوم دا منتقم جلدی آوے. بابا صادق شاہ جی دوران دعا ایک جملہ ادا ہونا، آقا آمن لتھے برکے دا انتقام ہو. جملہ یہ ادا ہونا، اللہ جانے کیا ضرورت آئی مسلمانوں کو تہاڈی ڈاڈی دے برکے دی. شام غریباں کوئی ہو جائے رنگ نہ لہائی نے چادر، جو شام دے جانیاں تک آدھی آئی، اماں میری متھے والی رات نہیں رک دی. آفرین آفرین، میں نو کراں میں نو کراں. روندی اکھاں نال آمین آکھو، انہاں لٹے گھراں دا وارث جلد آوے. آقا آمین، شام والے مدینے واپس ول جاون، لاہور علی سین وطنا تے ونجے. من سات اللیل و النہار ولیم و حافظم وقائدم والناصرم ودلیلم وعینن حتاو تسکنہو ارزکا تاو ان و تمتے اہو فیہا طویلا. ادرکنی ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان، ادرکنی ادرکنی فی سبیل اللہ. اللهم صل على محمد وعلى محمد واجل فرج آل محمد. جتنا جتنا تہاڈے ذہناں دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے، اتنی بلند صلوات تلاوت فرماؤ. بریک رکھ کے تھوڑا جتنا میک کو آواز دے سو، کوشش کرو ایویں ایک ایک قدم اگے ہو پو، تھوڑا صفحہ سدھیاں ہو جاون. کافی دور دراز دا سفر کیتا ہے، حکمائی پیارے بھراواں دا، بھائی مصطفیٰ اور بھائی معظم مووی والے، کریم اللہ انہاں دی زندگی دراز فرماوے. کریم اللہ دن دگنی رات چوگنی ترقی عنایت فرماوے. کوشش کرو ایک صلوات سارے صاحبان بلند آواز نال پڑھو. اجازت ہے زندگی. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی رسولہ الکریم بالقاسم محمد. سائم بتاؤج ول میراج ول براکے ول علم کی المدنی کیلا فی شام نہیں، وما ارسلناك الا رحمة للعالمين.
العالمين صلوات تھوڑا جتنا میکو تھوڑے کا آواز دے او علا سیدت جلیلت القدا توسدی آئی میں بسم اللہ کراں آج اجڑ گئی ہے کھیویں والی دے آزادار جنم وسدی آئی جنن وی آویا بطول پیغمبر اٹھیا اللہ تعالی ہائے قبول فرماوے دی کچاویں نا لاویں نا سجا ہاتھ چومے نا جڑے چٹیاں داڑیاں والے بیٹھے ہو بابا ہاتھ کیوں چوم دے ہیں میں بسم اللہ کرم بابا صادق شاہ جی پیغمبر تواری داری دا ہاتھاں چوم دے ہیں جان دے ہیں ایو جیاں رتیاں نہیں ہیں جدائیو ہاتھ ترٹ جانا ہے اللہ مان میں لکھا جدائی سے ہاتھ نال تسبیح من پڑھ سکتی ہاتھ چوم کے فرماوے نا الفاظ تے ماں تو میں ابیاں آنکھیں نا بطول میری دھی نہیں میری ماں ہے وین کر کرو مڈا لے اور میں دی تیا گالے جگو پیغمبر ہم آسلیں دے آئے اس علاقے آلے ہو ابا بید بعد چار گھنٹ کھڑی رہی ہے آفرین آفرین میں نو کرا زاکری دے وچ ایک جملہ بابا جی سب تو پہلے تھوڑے نوکر آکھے ایک جملہ زاکری دے وچ ہن ملک دے زاکر پڑھ دین ایک قبر شبیر ہے جیڑا آپ روے نا ہن دے کول رون دے بہانے لب دین ایک جملہ میں آکھے آیا ہی تو ترے سال پہلے پنڈی گھیپ اٹک وی سفر یقین منائے اکھی نال میں نٹھائی لوگانو دیوارہ نال ٹکرا ماردا یہ چار گھنٹے کھلو مر دی وجائی بطول دا آخری ویلا آئی جے ملے ہاتھ جوڑ کے آ دیا یا علی میرے چلے جان دے بعد شادیاں ڈھیر کرائے میری دھیاں دے پھرا ڈھیروں میں بی بی آ دی میرا ویر کوئی نہ مسلمان میں نو گھر آ کے مارے آئے اللہ مان میں نو گھر بات آ سیدت النساء العالمین اکھاں بند کر کے صلوات ثم الصلاۃ والسلام علی حسن الامیر وعلی حسین الغریب مظلوم بی بی آدی نا ہٹ کے دی نا مجھ کوفہ جیڑا حکم ملے تے یا منات کنیز دلاوے اے او ابراہیم دا یاد رکھے میں کوئی عید تے پتر او سلامت رہ میں جڑے ہاتھ ماتم کیتے اٹھ بیوی آدی میرا چھوٹا پتر ای رات گزر دا تے ان کو اپنے کول سماوے رکھے وصیت بانی دین پیدل سفر الحمدللہ ہر آنکھ دا وضو ہو گئی ہے آئی نو ذوالحج مضمون بڑا اوکھا جیاں ذمہ لایا ہی نے
مولا آنسو قبول فرماوے فضائل دا ٹائم نہیں دیر سارا لیٹ ہو چکا میرے بعد بھی میں آپ پڑھنے نالے میرے بھرا حکم بڑا اوکھا جیاں لیتے بھائی مصطفیٰ آکھ ہے جو ساکوں جوڑی دا ماتوں نکھڑ نہیں سنا آفرین آفرین میں نہ کرا میں نہ کرا میں بسم اللہ کراں سرزمین مکہ ایک دن ایسا آئے حسین روندے ہوئے بابا حسین روندے ہوئے آئے آلیہ بھین دے خیمے بی بی پاک ان تک کے آکھیا شبیر کیوں رو رہے ہیں تیرے رون دی وجہ تو تمہیں مدینہ چھوڑے ہے آفرین آفرین جوانی ہوں میں تینوں مدینے آکھیا نا حسین میرا وہ وطن ہے جتھے تم رومے نا کیا بات کیا بات ہے میں بسم اللہ کرا میرا وہ وطن ہے اگے پیچھے نہ ویکھو تھوڑا ہی اگلا نہ رل لو چھوٹے ایتھے آو اے جڑی جگہ خالی کیونکہ ان سمجھیا کر کہ میں 72 جنازے جا رہے ہیں جنازہ 72 تے جس رونا او شام ڈر گئی اللہ تعالیٰ تواڈی ہے قبول فرماوے عالیہ میں غریب ہاں میں تواڈا ایک لمحہ بھی ضائع نہیں کیتا سین فرمایا عباس تے جیندیاں غریب صدمے نہ ہے اللہ اکبر اللہ اکبر اللہ ہے قبول فرماوے فرمایا تاں ہی تے رو رہے ہاں کہ ہر جنگ دے وچ میرا بابا علی میرے نانے دے نال ہوندا ہر جنگ دی فتح دا سیرا میرے بابے دے سر تے میرے نال میرے بابے دی جرات شجاعت بہادری دے مالک چار علی ہیں اگر اے چارے میرے نال رہ گئے میرا مشن مکمل نہیں ہو سکدا میرے مشن دی تکمیل ہے میرے سر دے کٹیوان وچ تیرے برکے دے لہن نال اگر اے چارے نال رہ گئے کسے دی ضرورت نہیں کوئی میرے سر ال تک ہے کوئی تیرے خیمے ال تک ہے آفرین آفرین میں نو کراں آفرین میں نو کراں میرے بھرا نے ایویں ہی آکھے کہ کچھی دے رنگ وچ بابا صادق شاہ جی کچھی دے رنگ وچ بڑا تفصیل نال سانو جوڑی دا مصائب ہی سناؤ اج دن وی رون دے یقین منایا اج رون دا دن نے اج ان سمجھے جو حسین دا محرم شروع ہو گیا میں بسم اللہ کراں بابا میں بسم اللہ کراں فرمایا ہائے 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 جن دے کول وقت دی حجت جا کے مشورے لوے اس نو عالی آ دے سین فرمایا پہلے یہ دسو چار علی ہن کون کون فرمایا پہلا علی یہ میرا عباس ہاں جناب تا ہے کر چھوڑے دوسرا میرے بابے دی جرت شجاعت بہادری دا مالک میرا مسلم پترے اور یہ ہاتھ چھوڑیں جوانی ہوئے یہ ہاتھ چھوڑیں اور بابا جی دعا فرمائے سو جنگی فنون دے اعتبار نال جناب امیر مسلم استاد عباس شاگرد جنگی فنون دے اعتبار نال اور اللہ دی پوری کائنات سب تو مشکل جنگ جناب امیر مسلم کی تھی میدان دا لڑنا سوکھا ہوندا ہے گلیاں کوچاں بازاراں دا اوکھا ہوندا ہے مولا آنسو قبول فرماوے میرا مسلم تیسرا
میری بابے دی جرہ شجاعت بہادری دا مالک میرا محمد حنفیہ بھرا جڑا لوہے دی زرہ نو ہتھ نال دو ٹکڑے کر دے تیسرے علی دا دسنا بھائی جان میرا بچپن ہوندا تے میں میلے سنا نا جدن اے جملہ میں سنیا پہلے پہلے مرتبہ یقین منائے کہ میں اللہ جانے کتنا رونا ایڈا سارا میں بچہ ہاں مینوں یاد ہے میں گھر تک روندا گیا پڑھیا بابے عامر عباس ربانی نے ساڈے گرانج محرم پڑھیا انہیں جملہ آکھیا چوتھے علی دا بھین پوچھ دیئے ویر روندا ہے بھین پوچھ دیئے ویر روندن دس دے نہیں علی حسین فرمایا بھین مر ونجی رونا ہے چوتھے علی دا نہیں دسدا آدھن علی آج سچ پوچھ دی تا گھٹ میرا سجا دی نہیں اللہ مان میں نو کراں بڑی منظور مجلس سے میں بسم اللہ کراں بڑے خلوص نال پوڑی بچھائی گئی ہے جی سچ پوچھ دی تا گھٹ میرا سجاد بھی نہیں سینڈ فرمایا محمد حنفیہ نو بھیجو مدینے مسلم پتریر نو کوفہ بھیجو اتنے خطوط آ چکے نو کوفہ والا دے جناب امیر مسلم نو بھیجو کوفہ باقی دو بچ جا سن ایک دا زامن تو پہ جا ایک دی میں پہ جانی ہاں بطمی اوزادر حسین علیہ السلام فرمیدن محمد حنفیہ تو وطن میں میں تھوڑی نکرانی دا پتر ہوں میں علی دیاں دیاں نکلا چھوڑ کے واپس جا فرمیدن امامت الحکم ٹر جا اپنی پگ لہا کے شبیر دے قدمات رکھ کے محمد حنفیہ فرمیدن میں ایک حجہ سوال کرنا میں جانا لیکن اس اٹھ دی مہار میرے ہاتھی دے جس دے فتول دیاں دیاں سوال حسین فرمیدن محمد حنفیہ اللہ چاند ہے عالیہ شام جاوے اے شام نہ گئی اس دی توحید نہیں بچ دی نانے دی نبوت نہیں بچ دی اممہ دا مبادہ نہیں بچ دا بابے دی ولایت نہیں بچ دی بلکہ میں حسین نہیں بچتا یار اس سے دا نائے مجلس حسین کہ ہر ازادار دی اکھ دا وضو ہو چکے اسے دا نائے مجلس حسین اللہ دی قسمے میں مطمئنہ کدھی مطمئن نظر نہیں بنایا جو لوگ میرے بارے کھلو کے پٹن جا کو ٹکران جا کے مارن درجات بلندوں میں چاچہ خرشید عباس پہوڑ دے بابا جی چاچہ خرشید عباس پڑھ دے انہیں کہ حسین مظلوم نو گولی سٹ کے رونا کر جی میں رو رہے ہو بڑی خوبصورت رو رہے ہو میری پاک سائن راضی ہوئے بس فرمینن مسلم تین کوفہ وینے سارے جملے چھوڑ دیتے ہیں میں پڑھتا رہا ہوں تو اتھے 40 منٹ مزید پڑھ سکتا سمندر نو کوزج بند کرا فرمینن مسلم تین کوفہ جانے انجوے کیا دن کربلا شہادت میرا مقدر نہیں میں تھوڑے نانے تو سنے آئی جو شہداء کربلا دا درجہ ہر شہید تو بلان حسین فرمینن میں بطول دا پتر وعدہ کر رہے ہیں چک کر کے ڈر جا کوفہ شہید کوفہ اس نے شمار تیرا کربلا دے شہداء آفرین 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 میں نو کرا میں نو کرا آقا کلا جاما فرمینن تیرے 6 جوہین دو نال لے جا بس عباس دی بھین دے حجرے چاہے تے فرمینن غازی دی بھین میرے محمد دی ابراہیم نو تیار کرا میں کوفہ جانا ہے ماتمی اوزادارو ماں پتران دیاں چوٹیاں دھمائیاں ماں جنہاں نو ذاکری لفظہ نال پہ آرے ماں سونیاں کنگیاں کرائیاں بھائی جان ماں پترانو پوشاکاں بوائیاں آفرین آفرین میں نو کراں ماں پترانو جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو ہے کر چھڑائے پترانو پوشاکاں بوائیاں وڈے نو ماتمی اوزادارو ماں چولا پوا کے مطمئن رہ گئی چھوٹے نو کئی مرتبہ چولا لہایا بھی حص پوایا بھی حص کئی مرتبہ لہامن پوامن دے بعد منہ چوم کے لاہور علی سینا کے ابراہیم ایک مرتبہ چولا لہا اللہ مان آدھے اماں میں تیری قسم میں چولے لہامن دا وقت نہیں آتا وڈے الویک کیا دیا محمد ویک نہ تیرا بھرا چولا پا سکتے آفرین آفرین میں نوکر بابا نہ چولا لہا سکتے
جناب امیر مسلم جوڑی کو نال لایا آپ پہنچن کوفہ، آپ پہنچن کوفہ، چھیاٹھ دن گزارے حسین دے وکیل کوفہ، کتنے دن؟ چھیاٹھ دن۔ بابا سائیں جیڑا چھیاٹھ دن نیچو جیڑا پہلا چوتالی دن آئی نا حسین دے وکیل دے بخت دے دوپہرن، چوتالیسواں دن گزرے تے جیڑی رات لتھی ہے سارے لعنت کرائے عبید اللہ ابن زیاد، اے حرام زادہ گورنر کوفہ بن کے، پھر جون جون دن گزر دے گئے حسین دے وکیل دے بخت ڈل دے گئے، جیڑی شام گزاری بیٹھے کل کیا آئی، اٹھ ذی الحج آئی، جوانی ہوں میں، کل اٹھ ذی الحج آئی، اٹھ ذی الحج لوگ چھوڑن لگ گئے، میرے کو ہن وزاد دا وقت نہیں جو اس کمینے نے آ کے کیا کیا کیتے جو دنیا چھوڑ گئی۔ بسم اللہ، آؤ آؤ میرے عزیز، آؤ نباس دی زندگی ہوئے، مولا زبان کلام میں جسر و تاثیر پاوے، میری سین عرشان دے بخت لاوے، پنڈی کالو تو سر چاہ کے میرے پاسے وکھے آئے، ماتمی اوزاد آرو، جون جون دن گزر دے گئے حسین دے وکیل دے بخت ڈھل دے گئے۔ بابا صادق شاہ جی تہاڈا ڈاڈا مسلم بن عقیل کل جڑی شام گزاری ہے اٹھ ذی الحجہ دی شام، جدن ایہا شام مغربین دی نماز پڑھ لئی ہے یہ کہانی بچ گئے ہم تے جوڑی پتران دی بچ گئی، تیاری کر ہوں میں مصائب شروع کر دیتا ہے، جوڑی نو نال لا کے کوفہ جیڑے دروازے تھے ماتمی اوزادار و امیر مسلم ویندن کوفے آلے دروازہ بند کر چھوڑے، جس دروازے تھے جاندن کوفے آلے بابا جی دروازہ بند کر جاندن، قسمت لائے آئی قاضی شرید دروازے تھے، ادن قاضی اس کوفہ دے ویچ اسا شاہی کی تھی، اس کوفہ دے ویچ اسی بادشاہ رہے ہیں، اسے شہر دا سردار رہ گیا میرا چاچا ہے نہیں، قاضی تیرے اتے کافی سارے میں مسلم دے احسان ہیں، خدا دی قسم ہے اے او خاندان ہے جیڑا احسان جتلاون والا نہیں، کوئی ایڈا تا غریب تے بے وس ہو گیا کہ اس قاضی میری جوڑی نو پناہ دے، قاضی آدھے گھر جلن دا خطر ہے، ہن سرچا کچھی دے رنگ جے ادب وچ میں تہانوں ایویں ادب دیاں دو سطراں سناواں، مقدمین جس طرح پڑھدے ہن ایویں جناب امیر مسلم آقا قاضی جنہاں دی چھوٹی اولاد ہے، فرمایا قاضی چلو زیادہ دیر میری جوڑی نو پناہ نہ دے، میرے ہتھوں لے لے، اللہ ہے قبول فرماوے، سونی ہے کی دیے، اپنا دروازہ عبور کر جا، اندروں کنڈا بند کر لویں، میں کنڈ کر کے انٹر سانجی میں مالی دبا ہو جڑ جانتا ہے، جس سے لے میں او گلی علا موڑ مڑ جانا، وقت دروازہ کھول کے انہا نو بیر چور چھوڑے، انہا دی قسمتی جو ہویا تب ہینہ نو جیدے جا مل سکتا ہے، اللہ مان میں نو کرا اللہ تھوڑا ماتم قبول کرے، اللہ تھوڑا ماتم قبول کرے۔ پہاڑ جیڑا ہی کشارہ ہے بھائی جان، خدا دی قسم ہے مومن ذہن جھا دے ون، اگر شام تک نہ رویں، اگر گھر دے جاندیاں تک نہ رویں، میں شام علی تو مسائب پینے ہی نہیں، یہ کہا چار سال دا، دوسرا چھے سال دا، جیڑی کل شام گزاری گئی بھامے جو چار تے چھے سال دے انہان دا عباس دے بڑے جی، میں نو کرا جناب امیر مسلم منت کردن قاضی دی تے قاضی مندہ نہیں، اللہ واسطے یہ اشارہ سمجھیں، امیر مسلم جوانی ہو بھی منت کردن تے قاضی بابا جی مندہ نہیں، بھامن جو چار تے چھے سال دا سنہ ماتمی ہو زیادہ رہو، ایمیں پیو دے پاسے ویک کیا دن بابا ساڑھی وجہ تو کسے دیا منتہ نہ کر، تو انج ٹور جا، کوئی تا بیٹھے یار دردالا، کوئی تا بیٹھے ماتم کر کے رومن اللہ، آدن بابا ساڑھی وجہ تو کسے دیا منتہ نہ کر، تو انج ٹور جا، اسی انج ٹور جا، بس ماتمی ہو زیادہ رہو، یہ آج دا دن بابا مارا گیا،
جوڑی لاش نال بجدی رہ گئی عید نہ مناویں کل عید آندی پئی ہے عید نہ مناویں کوشش کریں بچہ نو کالے کپڑے پوان میں بسم اللہ کراں قسمت لاہور علی سین دی جس دے پتر چھت قبر کلی دو کوفہ پسند کیتا دو کربلا سم گئے دو شام غریباں ماں دے ہتھوں چھٹ گئے جنہاں نو لبدی اس علاقے والے او تہاڈی مہمان آ ہوئی تیاری کر یار تیاری کر ماتم دی زندگی دا نہیں پتا ضروری نہیں کہ 10,000 دا مجمع ہوئے تے میں زیادہ محنت کراں تے اچھا گریا ہوئے بندے چار بھی بیٹھے ہوئے دلی جو حسین وزدہ ہوئے فرماتمی ہو زیادہ رو جدن علماء علی دی بھین آئی آئی نا دریائے سندھ کنارے تھے تاریخ آدھی ہے دریائے سندھ دا عرض 12 میل آئی 12 میل آئی دریا اگے دریا کو تغیانی پچھے فوجان دا در میری ایک سین دی دایا کے ود کے آقا دھی علی دی دریا منج خضر نبی راندے سڑ مار میری سین دی آوازاں دی دائی چپ کر جا اگر خضر تے کوئی مشکل بن جاوے تو میرے باپ علی نو سنے دے میں علی دی دھی اللہ مان میں نوکر بار اچانک میری سین یہ کو جا کے عباس بھین رول گئی ایک گھوڑے سوار آیا جس را بنایا علی دی دھی دریا بور کر لیا گھوڑے سوار کو ایڈے حیامہ نہا کنڈ کر کے گھوڑے جزین جو بہ گیا میں کدی نہیں آکے بی بی آکے کچھ نہ دے سکتی وقت دی بطول آئی جت جائے جو چاہے عطا کر سکتی آئی سین فرمایا گھوڑے سوار ہاتھ سدھے کر لائے جو منگنائی منگ میں تینو عطا کر گھوڑے سوار دا متھا کوئی تمہیں لگا رو رو کے آخرے جو میرے ہاتھوں ہوئے ہاتھوں ہتھے اڑائی اللہ مان میں نو کرا قسمت میری سین دی این جوڑی دی اپنی بابا مارا گیا جوڑی قید ہو گئی سال برابر قید گزاری نے وقت شہادت ایک دسن 5 سال دوجے دسن 7 سال میں سمندر کو کوزے بند کر دیتا سال گزر گئے کتنی خوراک مل دی آئی امیر مسلم دے پتروں کو میں مر ونجا بھائی جانے گل میں نہ کرا کھانا کتنا ملدا غازی دے بھنے جانو قبلہ اد پاؤ جوان دی خشک روٹی تے ایک گرم پیالہ پانی دا ہوئی 24 گھنٹہ دے بعد ایک کم خوراک دی وجہ نال اتنے کمزور ہو گئے ہیں کھلو میں نہ تو بہن نہ سکتے اگر با میں نہ تو کھلو نہ سکتے بس مشکور دروغ آزاد کی تے میں چاہاں تو جوڑی دے دکھاں دے ہوتے خمسہ پڑ جاواں میں یہ پورا مضمون میں چھوڑ دیتے کہ مشکور آزاد کی تے کافی سارا یاد ہے سرچہ میں وین دے قریب آواں ماتمی اوزادارو عید دی رات قاتل دے گھر مہمان تھوڑا سونا آواز بنا میں میں ایک نو بریک کر کے آواز دے خوبصورت یہاں میں ایک وین کرا مولا تیری زندگی دراز کرے ماتمی اوزادارو کیونکہ مسلسل مخصوصیاں دے دینن 7 ضلع 5ویں امام دی شہادت میں ایک جملہ آدھا ہوں نا بطول دے ویڑے دا ہو قرآن ہے جہاں ہر پارا زخمی ہے عید دی رات قاتل دے گھر مہمان بھلا ہوئے حارث دی بیوی دا این اچھے اچھے کھانے پکائے وڈے کو سجے زانوں تے بہایا چھوٹے کو کھبے زانوں تے بہایا زندگی ہوں میں ایک لقمہ توڑیا چھوٹے سید دا 2 مرتبہ منہ چومیا ہے جگار ہاں جناوی تا ہے کرچا اللہ میرے بھرا دی سال دی محنت قبول فرماوے میرے حصے دا بڑا گریہ ہو چکے تسی بڑا رو بیٹھے ہو بھائی مصطفیٰ تمام ازادار ہنجو نال منہ دھو بیٹھن مقصد ہنج ہے ہنج ہچ نجات ہے سر چاہ کے میرے پاسے ویکھن دوسرا بابا جی لقمہ توڑیا وڈے سید دا 2 مرتبہ منہ چومیا لقمہ منہ دے حوالے کیتا تیسرا لقمہ توڑ کے
چھوٹے سید دا منہ چم رہی آئی سید دی ڈھار نکل گئی آدھے نہ ہے غریبی کہیں آکھے ایک دفعہ سینے تے ہتھ مار آکھے لاہور علی سین تیری جوڑی دا اپنا مقدر آدھے نہ حارث دی بیوی مدت ماد اجما یاد دی وئی آدھے جڑا وطن دے وسدے آسے امائی میں پیار کریں دی آئی امائی میں کھانے کھویں دی آئی ماتمیوں کھانو کھوان دے بعد اندر لے آئیے دو لے دا لے دا بستر بڑھائے لے آدھے ایتا آپ سامی تا چھوٹے نو سما آدھے نہ ہارے زی بیوی جن راز نہ ہوئے سب دو اکٹھے سمدے آئے آدھے جڑن دے وطن جڑڑ دے اممہ تو نکڑے ہیں باب گول جڑڑ دے میرا غریب بابا مارے ہیں آفرین آفرین نوکر میں نوکر ماتمیوں ازادار سمگائر سارا دینے لاندی گھوڑا دڑے داری کوئی وی لرات دا آئے گھر آئے مسلم نے پتر نہیں لپے بیوی کھانا پیش کی تیادے نکاسا کھانا پہلے جوڑی نو تلاش کرسا انہاں دے سر کلم کرے سا سر دربار لے جا سا انعام لے سا پھر کھانا کھاسا بیوی آدھی تیرا گیڑا کزور کی تینے آدھے انعام دینا لچے آفرین آفرین میں نو کرا ایک منزل بلند کر میں وینی میں کرا جنہیں کاری قرآن پڑھ دائے حالی اگلا پیوں دیا چھوٹے شدادے کو خواب جو بابا ملنا بابا بابا کر کے رونا ہے بدا شدادہ دے ویر دشمن دا گھر رہی یا سیدہ میں نو کرائے کمینہ دہین لگ دائے مسلم دلال میرے اپنے گھرین مکان دے چابی دے اے دی عورت آدھی گوانیاں دے بال حسین آدھائی نو دے روان تو پتہ لگ دائے جو اے بیوار حسین آفرین میں نو کرائے اللہ ماتم قبول فرماوے چابی نہیں دیتی پتھر دا ٹکڑا چاہے ماتمی اولاد آر جڑے چھوٹی اولاد آرے بیٹھے ہو ای پتھر آگے تالے دے مارنا شروع کی دائے ایک کیوے آنی دے اولاد آر پتھر تالے دے نہیں مات جگر دے لگے آئے ای تالہ توڑے آئے مکان یہ داخل ہویا ہے ای میں ہاتھ ودا مریندہ آئی دے دوے ہاتھ دو سراتے آئے دل دکھے تماف گھر چھڑے آئے دینے دینے ہاتھ چہدہ آئے تلیہ پٹی دی آئی مدے سیدی وعدہ دی اللہ دیا تیرے دو ہاتھا دی جا میرے سارتے بڑھ جاتی آفرین میں نو کرا تیرے دو ہاتھا دی جا انہا چھوٹے بچان دے اسے دا مضمون شروع کیتا ہے دل چاند ہے جو حکوائنی میں کران جی میں کاری قرآن پڑھ دا ہے انہے ویڑے چک ستون آئی پہلے تا ساری رات تماچے مرینداری ہے انہیں کتنے تماچے مارین کربلا تو لائے کے شام تائیں جتنے تماچے شمر معصوم نمارن اس ایک رات جوڑی نمارن علمان علمان حاکیم بڑھنے حاکیم بڑھنے ماتم کر کے رو مندہ این رسی چاہیے جو ستون دلال محفوظ کریں بدے سیدی وعدان یہ لانتی آؤ اے دسائے مکان تکو کہیں بڑھوا دیتا ہے اے لانتی آدھے میں کو نہیں پتا سید آدھے سارے مامے اپال تو سارے مامے دے گھوڑے دلو کروے اور کیڑا ہاتھے جڑا ماتم لکھرے آدھن جدر سارے ماما پہلی دفعہ تر گھر آیا اسے ستون لالتے سارے مامے دے گھوڑا بتائی سارے مامے دے پگ دے پیڑ کھل کے گالی چاہے تیا کے آیا کرو دے کیوں سارے مامے دے کھوڑا
يا سيدا يا سيدا میں نو کر مجلس ہو گئی صبح دا ٹائم آئی آزاد کیتے بابا جی نہ اللہ ہے مر دریا تے لایا یائی تدی آئی مر دریا دے پاس ٹریا ہے سیدا دے روز لاندیا سانو اے چھوڑ اے کتا دے کیوں وکڑا چاندے ہو آدر تو وچ سہی نے وک دے سیدو معافی مانگ کے روایت پڑھ دا بتا شہزادہ ان کھڑے آئے جنہیں نمازی رکوع کرے چھوٹا بنا ہی انداز نال دے دا کھڑا ہے ای کمینے تلوار کٹیے تے چھوٹا دے دا رہی آئے ای تلوار صاف کیتیے تے چھوٹا دے دا رہی آئے یار کیڑا ہاتھ ہے جیڑا ہاتھ ماتم کی تے لوٹے جدا اے تلوار Yeah.